صبا۔ ہاں جی۔ اور آویں نا۔ ہاں جی، دسو۔ بہوں کاں بلیندا پیا مڑ مڑ۔ کوئی آؤ ہوسی پراہنا۔ ہیں؟ کوئی پراہنا آؤ ہوسی۔ راتی فون آیا۔ ہاں جی۔ سمران آہندی پئی آ بھئی میں دھمی بھالا آمدی پئی آں۔ مڑ آؤ۔ اجے او پچھلے ہفتے تے آئی آ۔ ہیں؟ مڑ ادھر پئی اے تیرے کان۔ تے مڑ کی ہو گیا؟ آئی آ تے مڑ کی اے؟ اپنے بھرا دے گھر آئی اے۔ ہاں۔ جس ویلے تیرے بھیناں بھرا آمدے نیں یا ماں پیو آمدا اے، کدی اس ویلے میں کاوڑیاں؟ نہیں، کونوں کاوڑدا، اتنیاں تاں گلاں سنیندا۔ او گلاں سنینا بھئی توں انہاں دا کرن لگ جانی اے، میرا تاں توں دھیان ہی کوئی نوں کردی اس ویلے۔ تے کون کردا؟ مینوں پتہ اے جتنا میرا دھیان کردی اے۔ نیتی ادھر ہی ہوندی، نیتی آ جاندی اے سر کھاون واسطے۔ صبا، میری گل سن، جیہڑیاں بھیناں ہوندیاں نا، انہاں دا حق ہوندا اے بھراواں دے بوہے تے آونا۔ ہاں۔ تے مردے دم تک او آمدیاں رہندیاں۔ پر ایندا تاں انوکھا ہی اے۔ کی اے؟ نت تریے دے ٹری ہوندی اے، نت تریے دے ٹری ہوئی ہوندی اے۔ ہن تینوں جو پیکیاں بوہے توں روکیا ہویا نہیں تے توں تے روزانہ جاویں آ۔ ہیں؟ مینوں کوئی نہیں انہاں پیکیاں روکیا ہویا۔ تے مڑ جاندی کیوں نوں؟ اوتھے کھاون نوں نہیں لبھدا؟ جاویں آ مہینہ گھتے آ۔ اگے میں کھا کے ہی اوتھے ایڈی وڈی ہوئی آں۔ انہاں مینوں پہلے سانبھیا، پالیا، وڈا کیتا، تاں تیرے نال شادی کیتی آ نے۔ سیانے آہندے ہوندے نیں، جدوں سر دے وچ لوٹا پلٹی جاندا اے نا، ادوں دھی پتر پرایا ہو جاندا اے۔ کدی تینوں آکھیا نے بھئی انہاں باجے ہن 10 دیہاڑے ساڈے کول رہو؟ ہیں؟ کیہڑے دن؟ دسیں مینوں۔ انہاں آکھیا یا توں جاون دے۔ ایویں اتے لے لا، جاون دے۔ تیاری کر کے تے مہینہ رہیا۔ ہن آکھے نہیں مینوں تیری فکر اے، پچھے توں بیمار ہو جاسیں۔ ہیں؟ ہاں تے ہو گیا، میں جاواں تے کپڑے کیں دھو کے دینے تے روٹی کیں پکا کے دینی تے گھر دی صفائی۔ میری بہن آ گئی اے، او کر لیسی، تے توں جاونا اے تے جا۔ میں کون جانا۔ بس۔ ہاں، لہہ گئی نا کاوڑ۔ میں جاواں، تیری صلاح اے، تیری بہن جیہڑی کجھ گھر پئی ساری کونج کے لے جاوے۔ اچھا، اگلی واری آکھیا یا مینوں گواڈھن تے شک اے، متاں توں گواڈھن نال گپاں مریندا ہوویں۔ ہن پیا آہنی بہن ہر شے کونج کے لے جاوے۔ ہاں، تے توں مریندا نوں۔ اے شک ذہن چوں کڈھ چا۔ ہک دن اے شک ساڈا گھر تباہ کر چھڈنے۔ اے تینوں میں دساں۔ تے جا صفائی سفوئی کر، چل کے آمدی پئی بہن میری۔ ہاں، مینوں تاں نوکر سمجھیا ہویا توں، ہے نا؟ ایس ایچ او توں میرے اتے لگی ہوئی ایں، نوکر سمجھیا ہویا مینوں توں۔ گھوڑی کر لئی۔ اوئے اوئے، کیڈی اج تاں گرمی تے دھپ ڈاڈھی اے۔ ٹر ٹر کے بندے نوں پسینہ اتنا آ گیا۔ اور جا، چھاں تے آ جاؤ۔ ہاں جی۔ چھاں تے آ جاؤ۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ چیتے ہی واجے دا۔ ہاں، بھل گئی ہاں۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ توں آمدی پئی اور؟ ہاں جی، بس مالک دا کرم۔ کی سلائی شلائی دا سکھدی رہندی؟ نہیں، گھر میں سلائی دا تے کوئی نہیں سکھدی، میں دوسرا جیہڑا ہے نی بیگ ہوندے ہن، او سلائی کرنے ہوندے ہن۔ سوانی مر گئی میری، چھ اک مہینے ہو گئے، پتہ لگ گئی؟ پتہ لگا ہے، شودی بہوں چنگی آ، اللہ پاک جنت تے جا دیسو، بہوں اچھی آ۔ برادری چ نا سارے بندے آہندے پئے بھئی توں انج کر، کوئی پیا آہندا میری لے لے تے کوئی پیا آہندا میری، سالی وی ڈھندی اے۔ ہک سالی دی اگاں پتریر اے، او وی ڈھندی اے، ہک سالی دی اگوں مسیر اے۔ ہاں۔ سوانی دی، او وی ڈھندی اے۔ ہاں۔ پر مہر سچی پچھیں نا۔ ہاں۔ توں کیہڑا لڑ پونا اے؟ ہن اسی ایں تاں کوئی نہیں سے بھئی بال آئے بھئی سانوں ہک دوئے کول کھلوتیاں بھئی عزت دا ڈر لگنا اے۔ او تاں گل کوئی نہیں، عزت تاں لہہ گئی ہوئی، جیسے بندہ پرنی جاوے، مڑ کیہڑی عزت رہ جاندی اے؟ مڑ وی عزت ہوندی، او تے پرنیون والی عزت ہوندی اے نا، جیہڑی اتلا ملک لاوے، او عزت جیہڑی بدنام ہو جاوے تے مڑ لکھاں دا گھاٹا ہوندا اے۔ اچھا، او نا۔ کی ہویا؟ بڑا سدھا پدھرا ہوندا ودا۔ سدھا، او، اے نا جس سے کمباڑ جیا چھٹ پیا۔ کیوں؟ ہیں؟ جس میں اگے پرنیا ہم نا، ہاں۔ اس ویلے میری سس کدے مینوں ویکھیا، تے اس میرے بھرا نال گل کیتی۔ بھئی ایہدا کدے ہوئے ہوئے، اس آکھیا کوئی نہیں ہویا۔ سس دا دل ہوسی۔ نہیں، نہیں۔ ہالا۔ او مڑ مطلب اے، تاں میری شادی ہوئی۔ اللہ تاں۔ میں ہی سوانے ڈائریکٹ کوئی نہیں آکھیا، جیویں بندہ ڈائریکٹ آنا۔ او پہلی واری کسے نوں ڈائریکٹ آکھوں آ۔ کسے نوں آکھوں، اوہدی کیہڑی چنگی قسمت ہوسی جیہڑی تیرے نال پرنی سی۔ ویسے توں اچھا اے، ایڈا برا وی کوئی نو۔ کون اے ویسے؟ میں تیرے نال شادی کروں۔ اوہدے نال کر لے۔ ویسے ہے چنگی، چار لتاں اس۔ کھوتی نال نہیں۔ ہاں۔ تیری گل کیتی، او شرما کے ایدے منہ کیتا اے۔ ہالا، او میں کیا کھوتی؟ نہیں، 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 میں کیا توں گل کیتی۔ میں شرمایا تیرے توں۔ اچھا، شرمایا؟ صحیح نہیں کیتا۔ پر میں تیرے نال شادی نہیں فی الحال کر سکدی۔ کیوں؟ کیونکہ او نا، اس گل دا فیصلہ نا میرے بھرا کرنا اے۔ میں اپنے بھائی تیرے بھرا نال نہیں کرنی، میں تیرے نال کرنی ہے۔ کرنی میرے نال ہی ہے، لیکن توں کر، توں کرنی تاں۔ میں انج نہیں آکھ سکدی، کیونکہ جدوں تک میں اپنے بھرا نال گل کرساں، توں میرے بھرا نال گل کر، تے اگے وی انہاں مینوں عزت نال پرنایا، تے بس اگاں۔ ہن عزت نال پرنیونا ای؟ ہاں جی، کیوں نہیں؟ میں ہن کی میں نس کے تیرے نال پرنیواں، بھئی تیرے نال نس جاواں؟ نہیں، میرے تے ساہ چڑھ جاندا۔ ہاں، مینوں وی ساہ چڑھ جاندا، مینوں وی۔ کوئی نہیں، نسیندا شسیندا۔ ہاں۔ تے اوہ قبول ہاں میں تینوں۔ ہتھ اک واری پرا ہی رکھیا۔ جس ٹائم گل کر لیسو نا، میرے کر نہیں لئی دے نال۔ میرے بھرا نال۔ تیرے بھرا نال مڑ ایہو گل کرنی پئی، اوہدے نال شادی کراں؟ ہاں جی۔ اوہدے نال میں نہیں۔ ایہہ گل کرنی ہے کہ میں تیری بہن نال شادی کرنی، میں بہن ہاں نا اپنے بھرا دی۔ ہاں۔ تے ہن ایہہ گل کرنی کہ میں تیری بہن نال شادی کرنی۔ لڑسی شڑسی تاں نا؟ نہیں، کیوں لڑنا، اس ویلے معافی دیوے بس نا میرے۔ تیرا کی دل ہے؟ تیرا دل بن گیا؟ میرا دل بس کجھ مجبوریاں ہن، اس توں میں چلی ہوئی ہاں نہیں مکردی پئی۔ مجبوریاں؟ کسے تے پیسے دینے؟ نہیں، نہیں، پیسے میں ہور کسے نال کارا کیتے؟ نہ، نہ، لعنت۔ شادی دا، شادی دا، شادی دا۔ لعنت کرینی آں۔ کسے نال آکھ ویکھ ہوئی ہوئی؟ نہ، کوئی نہ۔ ہور کدے کوئی مڑ کی گل ہے؟ تسی ایہہ گل میرے بھائی تیرا دل ہے؟ میرا دل ہے، پر تسی ایہہ گل میرے بھائی کول ہی پچھ لویا، میں نہیں دس سکدی۔ ہن دسو بھئی میرا دل ہے کہ کوئی نہیں؟ گل جیہڑی میری مجبوری ہے، میرے بھائی نوں پتہ ہے۔ تے کی مجبوری ہے؟ تسی میرے بھرا نال گل ہے، میں رونا نہ آ جاوے۔ تیرا دل ہے؟ میں اگے آہنی مینوں ہتھ نہ لاؤ فی الحال، کیونکہ اسی اس ٹائم غیر محرم۔ پیر لا لواں؟ میں ادوں لت مارنی ہے تینوں۔ کھوتی وانگوں لتاں وی مریندے ہو؟ تے مڑ اگے، ہاں، کھوتی ہی ہاں میں۔ نہیں، چلو ٹھیک ہے، میں تیرے بھرا نال گل کرساں، بھئی میں تیرے نال شادی کرنی۔ ہاں جی۔ تے مڑ او سمجھسی بھئی اوہدے نال شادی کرنی۔ انہاں کی تیری میں بہن دا ناں لے لویں نا، بھئی تیری بہن نال۔ تیرا ناں کی سچن؟ سمرن۔ مینوں یاد آ، ایہہ ذہن توں لہہ گیا۔ ہاں، انجے ذہن توں لاہ سٹی۔ نکے ہوندے امرود چا کے نس جاندی آ میرے ابے دی ریڑھی توں۔ ابا آہندا بڑی حرام دی ہے۔ اچھا، تیرے ابے گل کی؟ ہاں، میری ماں دے سراندی جو کھلا ہویا، ہن پتہ ہے میں حرام دی ہاں یا حلال دی ہاں۔ سارے تھے۔ اچھا، ایہہ دسو، ہن اوہدی نونہہ بنسیں۔ ہاں۔ مڑ اوہدی نونہہ کی ہونا؟ اچھا، توں وی حرام دا ہے؟ ہاں۔ اچھا، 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 میرے بھائی نال گل کری۔ تے حرام دی، حرام دی ٹکرسے۔ میڈم آون والی ہے، حقہ وی چا کے۔ السلام علیکم بھرجائی، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک آ، توں سنا؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ ہور؟ بھرجائی، میں نا ٹھڈا ٹھڈا پانی پیوا، تے نا میرے کارن نا ہک کپ چاہ دا نا بنا سٹی، اور میں فی الحال کجھ شے نہیں کھانی، میرا دل کوئی نہیں ہے۔ بھلا او وی حقہ وی رکھے ہوئے ہے۔ نشہ۔ مہربانی۔ ہن دوبارہ توں دسیسو بھئی میں کی تہاڈے واسطے بناواں؟ بھرجائی، توں پتہ کی کر؟ ہاں۔ پہلے میں ٹھڈے گلاس دا پانی ہک دے جا، میں او ٹر کے آئی ہاں، تھک گئی ہاں، بہوں ڈاڈھا پسینہ وے مینوں کتنا آیا۔ راہ چ پانی کوئی نہ؟ راہ چ مڑ کیہڑا میرے کن پانی لے کے، راہ چ کیہڑا سبیل لگی ہوئی آ؟ کوئی نہ جی، سو ادھا ضائع کر وی لویں، دکان توں لے کے پی لویں آئے تاں۔ توبہ میری یا اللہ، توبہ۔ جے میرے کول اوہ سو ہوندا تے میں اوہ کسی شے تے نہ چڑھ کے آ جاواں۔ پیسے میرے کول تھوڑے ہن، 5000 والا بندہ میں تڑایا نہیں۔ ہر ہفتے دے ہفتے توں بھرا کول پیسے لینی ہے، گھتیندی کدے؟ پہلی گل تے نا میری بھرجائی، اپنا منہ بند رکھیا کر۔ اے میرے پیو تے بھرا دا گھر ہے۔ ایتھوں میں ہر شے وی لے جاواں، نہ توں روک سکدی تے نہ میرا بھرا روک سکدا۔ ایہی تے گل ہے کہ ساڈے گھر دی ہر شے لٹ کے لے گئے تے کاش ہن دسدی ہے تینوں۔ تہاڈا تے دل ہے کہ پرائیاں آ کے ایتھے راج کرن۔ نہ، آ گیا تیرا بھرا۔ ہاں جی بھائی۔ بہہ، میں چاہ بنا کے لے آندی مہارانی واسطے۔ تے پتی باہلی نہ منڈی، تھوڑی رکھیں، میں کونوں راتی ٹرک چلاونا۔ کدے بھائی میرا؟ پتی تے ویکھ پیون والی۔ جی، باہر بیٹھا ہے، میں آئی۔ کاش لائی جاواں جلدی جلدی۔ آندی پئی آں بھالا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام، میری دھی رانی آ گئی، ایدے آ جا۔ ہاں جی۔ اوئے، چار دن اوتھے کڈھے ہن تے اوکھے کڈھے۔ تے توں ایتھے آ جاویں، اوتھے ضرور چار دن کڈھنے آنی۔ بس بھلا تھوڑا جیہا کم او کر کے میں کہیا ہن میں جانی آں گھر۔ اچھا، ہور سنا؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ خیریت آ؟ ہاں۔ تے توں بنا نا گھر وی این بالکل سنجا سنجا لگدا ہے۔ میری بھرجائی۔ توں آمنی ہے نا؟ ہاں۔ تے یقین کر، ایڈے سوہنے دن ٹپ جاندے۔ بھرجائی دی کی گل پئی کردی؟ بہوں اوکھا ہو کے بولدی۔ تے بولدی رہوے، پیکیاں تے وگ جاوے۔ میرا دتا ہی سو۔ جس ویلے میں پھد کے پھنڈی نا، مڑ اس ویلے توں آہندی ہونی بھئی ماری نا۔ نہ میرا بھرا، عورت تے جیہڑا بندہ ہتھ چاوے نا، او مرد نوں ہوندا۔ ٹھیک ہو گیا؟ تے پیر پھدی رکھاں اس تے۔ او منہ نال دھوڑ لعنت کر چھڈی، اوہدا کوئی نہیں رولا ہوندا۔ او وی آہندے نہیں کرنی چاہیدی، گناہ ہوندا۔ ہاں، اے وی صحیح۔ ہاں۔ ہن اوہدے نال ڈھیر لڑاں، رس کے بھگ جاوے۔ ہاں۔ توں تے میری بہن مڑ پچھاں ہٹ جاونا، میں کیہدے وچھیاں نال؟ میرا بھرا، میں کدی نہیں آکھیا بھئی توں مار یا کٹ، اونج تھوڑا آکھ چھڑیا کر، میری بہن آوے تھوڑا منہ نہ۔ ہن میں چاہ آکھی ہے، تینوں پتہ چاہ مینوں کیڈی پسند ہے۔ اے چاہ دی رڑی نہ کڈھ، چاہ پی پی کے چاہ دی پتی طرح ہو گئی، اناراں طرح تیرا رنگ آ۔ بھلا کی کراں، ہن چاہ نہ پیواں تے نہ میری رات لگدی۔ میں راتی 12 وجے تے وی جاگدی رہواں، چاہ دا کپ پی لواں تے فوراً سیں جانی آں۔ بندیاں نوں چاہ پی کے نیندر نہیں آندی، مینوں تے چاہ پی کے نیندر آ جاندی ہے۔ عجیب بیماری ہے تینوں۔ میں، توں چاہ پیویں تے سیں جانی۔ ہاں۔ دوئے چاہ پیویں تے انہاں نوں نیند نہیں آندی۔ ہوندے بندے چاہ پیون کا جاگن کن چاہ پیندے ہن بار بار، بھئی چلو نیندر نہ آوے، میں تے پی لواں تے میں تے سیں جانی آں۔ ہن تھک کے جو آئی آں، میں کہیا چاہ دا گھٹ تے منہ وٹایا اس میرے نال۔ ہلا کوئی نہیں، خیر مہر اے۔ توں ہن چل کے آرام کر۔ اچھا۔ ہاں۔ توں میرا بھرا کونوں اج کم تے گیا؟ کم تے کوئی نہیں میں گیا، ایویں بیٹھا، ہوا چون چلی ہوئی۔ ہن اج کی کھاون پسند کرسیں؟ اج نا چاول پکانے تے او میں آپ پکاونے۔ چاول کیہڑے؟ گڑ والے؟ نہیں بھائی، نمکین آکھیا نا۔ میں کہیا شاید گڑ والیاں واسطے دل ہووے۔ تیرا دل ہے گڑ والیاں کر؟ ہیں؟ تیرا دل، او وی پکا لیساں گے، تھوڑا جیہا رکھ چھڑساں گے، تمے ٹھڈے ہوئے پئے ہونے، ایڈے سوادی لگنے ہیں نا۔ چلو ٹھیک ہے۔ ہن میں سامان ٹائم نال منگا دیویں۔ ہاں، اچھا۔ منگا دے۔ بھرجائی نوں اج چولہے دے نیڑے نہیں میں جاون دینا۔ صحیح۔ جیہڑا ہر ٹائم منہ وٹائی رکھدی نا، چلو میں نا جھٹ تے ہس کے بولسی نا۔ ہاں۔ ٹھیک نہیں؟ ٹھیک ہے۔ ہاں، میں چاہ، ہاں، میں آئی کھلی ہاں، میں چاہ پی لواں۔ او شودی وی سچی ہے سبو۔ ہن نال پئی آہندی چولہے دے نیڑے نہیں اونوں آون دیونا۔ ایہدا مطلب ہے میرے گھر دی تاں کمزور ہو جاندی ہے۔ ایہہ جیہڑے دے آندی اونوں چولہے دے نیڑے نہیں آون دیندی۔ آپ بہہ کے بڑیندی ہونی تے اونوں جھڑکیندی ہونی۔ بڑی سیانی ہے سمرو۔ چوہدری صاحب، سناؤ۔ خیر خیریت، ٹھیک ٹھاک۔ اے اللہ پاک دا احسان، تے دوائی شوائی کون پوائی مکئی نوں؟ مکئی نوں دوائی شروع ہے، لیبر نوں لیا دتی تے پیندیاں ودیاں۔ اے لیبر کدوں دی آئی؟ اے لیبر بھوانیاں دی ہے، موچی محلے چ۔ اے لیبر بہوں بے دانتی نا، میری منجی گول کیتی ہے اپنا مکئی۔ توں بڑا سچا پیا نا، جو پچھلی واری انہاں میرا بہوں زیان کیتا تے او تھوڑی احتیاط کری۔ جرمانہ کیتا ہویا، کدے مپیڑے چ آ جاندیاں۔ چلو، اللہ پاک خیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ آ جاؤ، ایتھے آ جاؤ۔ کی حال؟ ٹھیک ہو؟ نہیں، میں ایتھے لتاں۔ نہیں، نہیں، میں لتاں۔ ایویں گنہگار پیا کردا یار، بگی تے داڑھی ہے۔ کوئی نہیں، خیر ہے۔ بہت توں نا رنگ لا لینا، او مڑ بگی نہیں رہ جاندی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ کم ہویا ہے اپنا واجد۔ کم ہے، بھائی فضل، کی حال ہے؟ تہاڈے نال کم ہے۔ تے بھائی وی بیٹھا ہویا، پر سدھڑا ہو جا، سفارش چکر ہے نا، تے میرا ہی لوڑ کے پی جاونا ہے۔ حکم کر یار، توں کیہڑی گل ہے؟ جے ساڈے کرن دا ہووے۔ نہیں کرن دا ہے۔ اک تاں ہوندا نا جیب چوں کشا دیونی، یا کسے نوں آکھنا اینوں آ کشا دیویں، یا ادھارے پیسے، یا کوئی پیسے نوں آکھنا یا میں کوئی نہیں منگوں، میں کوئی نہیں منگوں پیسے۔ گل انج اے، بھئی کسے دے چنگیر سدھی ہو جاوے، او بھائیا۔ ہاں؟ ہاں۔ سمجھ آ گئی ہے، بس تیرا تھالی چ آٹا ہے۔ ہاں، تے گجھدا کوئی ہاں۔ تے ہور۔ تے تیرے مگر نا۔ کہیں کہیں تے اتھوں نہیں منگوں، اے تے ہوئے نا ذہن وچ۔ کہیں کہیں اونج آندن بن گدا پیا کھاندا۔ ہاں۔ تے تیرا گجھدا نہیں پیا، او ان گدا کھاندا پیا۔ ہاں، انجے۔ جانی بھائی، تلو نہیں گواٹی تیرا۔ ہاں۔ بیلی وی ہوئے ہوئی۔ بڑا دوست سوہنا ہے۔ ادھی زبان نال آکھنا ہے۔ جتنا میں سارے تھے چ پچھیا نا کہ وسیمے توں اگوں لت ہی نہیں سو پٹنی۔ نہیں، نہیں، میں انہوں آکھاں اتھے کھلوتا رہو، اس تو ہلنا نہیں بھائی۔ میں پتہ تے آیا بیٹھا۔ تے نالے تیرے تے ساڈا دعا سلام ہے، تیرے بوڑھے تے میرے بوڑھے تے واڑی ساجی۔ بالکل، گڑدا۔ اچھا وقت گزریا۔ ہاں، انجے۔ رشتہ انہوں آکھنا ہی۔ اچھا۔ اوہدی بہن دا۔ اچھا۔ میں تے اتھے کناں تک، مینوں ایہہ لگسی جی میں گھروں دتی ہے۔ میرا جے اوہدے ہو جاوے تاں۔ ہن اودوں منگ یا نہ منگ، گھروں منگدا پئی تے دے اس چا۔ نہیں، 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 نہیں۔ جواب چا دے۔ نہیں، چوہدری صاحب، نہیں، ہن تساں غلط سن۔ چند گل کرن وچ فرق ہوندا۔ پتہ کی ہے؟ توں آکھیا توں میرا بھا بیلی ہے۔ بھرا ہے میرا۔ اک منٹ نا، چوہدری صاحب، پتہ کی ہے؟ توں بڑا سوہنا منگیا۔ ہاں جی۔ حق انجے ہوندا ہے منگن دا، جویں توں منگ کے۔ ہاں، ہن ایہدا کم ہے۔ اگے سندے آسے جو ای بندے کریندے۔ اج ویکھ لیا۔ ہک ہوندی ہے سدھی ساویں گال۔ ہاں۔ ہک ہوندی ہے او ڈر دی گال۔ ہاں۔ توں او ڈر دی گال۔ نہیں، چوہدری فضل، توں کاوڑ گیا، میں، نہیں، نہیں، نہیں۔ مینوں کہہ دی ہے میرا چن۔ نہیں، نہیں، توں کاوڑ گیا۔ مینوں آکھیا، ہاں۔ تے تینوں میں کان دا موڑ میں چوہدری صاحب، تہانوں کیوں آکھنا؟ نہیں، نہیں، میرا بھرا ہے تے میں اس نوں ہی آکھنا، تلو دا ہے بیلی۔ تے تلو دا گھر تے تیرا ہکو گھر ہی نہیں۔ حیا کیتی بیٹھا، تہانوں پتہ ہے جیہڑی ایہدی بگی داڑھی ہے، میں حیا کیتی بیٹھا اوہدا۔ تے باقی گل رہ گئی تلو ہے رشتے دی۔ او بھائی جان، ایہو جہے ڈگر نوں رشتہ دیندا ہی نہیں۔ کینوں میں دیونا ہی سوں، ڈگر نوں۔ گل پیا کردا میں۔ او پیا آہندا میں کسے لعنت نوں مقابل کیوں دھی دیواں؟ اپنے بہن دے کے اپنا گالاں۔ کسے بندے دے بچے ہوندے سی کہ لعنت نوں کیوں دیوے ہو؟ اس بھائی رشتہ تینوں کون دیونا؟ بھائی، منگانے چ۔ او بھائی، اس تینوں دیونا نہیں تے میں تیرے کول منگ لوی۔ نہ منہ نہ متھا، جن پاؤ لتھا۔ شکل ویکھی اپنی؟ او بھائی جی، توں اپنے واسطے کوئی تیرے کول آوے تے توں شکل ویکھ کے دینی؟ توں سفارش ہی کرنی یار۔ بھائی، میں شکل ویکھے تے او ویکھے۔ تلو کول لے کے دینی ہے، تے اس دن کائیں دیونی۔ تیرے رنگے بندے نوں ترلا کرینے آں۔ ہاں۔ توں وی سکا نہ کر۔ ہاں، چلو۔ چلو، مڑ پچھے کردے آں نا۔ منے یا نہ منے، اے رکھ کے، ہاں۔ کردے آں، اچھا۔ والا پانی جھٹ۔ ہاں، ویکھو نا، میں آ کے کیڈی منت کیتی اینوں۔ او نہیں، اس کائیں دینی۔ چنگی نہ تے ہن ٹھیک۔ ہاں، مہربانی بھائی۔ بولو۔ جیہدا ناں ہے نا تلو، او میرا ہے بیلی، تینوں نہیں پتہ ہے۔ چنگا بھلا سلام دعا۔ جاننا چنگا۔ تے اے لعنت نوں کاں رشتہ دینا ہے؟ اے زبان دے وچ شیریں کائی نہیں۔ نمبر 1۔ ہیں؟ گڑ مہنگا ہو گیا، کھاندا کوئی نہیں۔ تے کھادا کرے نا، پن لیا کرے جٹ جٹ۔ چلو۔ اواٹ کے واٹ پیرن وی دے آئے نا۔ سمجھائنے آں۔ منگ تاں میں لواں اموں رشتہ جا کے اس خنزیر وس کن تلو کولوں۔ پر اصل وچ نا مینوں پتہ لگ گیا ہے۔ ہیں؟ توں آپ کھوٹا، ڈھڈوں بے ایمان ہے۔ دل اپنا بنیا ودا۔ تے مڑ کسے بھرا نوں گل چاہیے، سدھا ساواں نوں آکھ سکدا، جاکے توں، شرم توں، حیا توں۔ او انج نا، بعد وچ بندے آکھسن مڑ بھرا تلو دا بیلی بنیا وتیا، تے اوہدی بہن تے اکھ رکھ لئی اس۔ نہیں، توں اس گل چلدا۔ بندیائی نال تاں منگے تاں انہاں آکھنا بھئی انہاں سانگا پکا چنگا کیتا۔ گڈھن دا حق وی انجے آ جیویں انہاں گاڑ تروپ کیتی۔ چلو میں ہن چلدا۔ تے آ احتیاط کری جیہڑی اے لائیاں نہیں لائیں۔ بندے نوں گھلیا ایسا نوں جو پھیرا مارے گا۔ اے کیونکہ تینوں پتہ جیہڑے ہوندے نہیں بندے، اے نہیں معاف۔ اوہ انہاں دوائی ایں کر کے گھتنی ہوندی ہے تے ایں کر کے سٹیندی ہے نا۔ بالکل۔ نال ویکھیا، گواڈی بیٹھے نے اتھے جپے۔ ہاں، ہاں۔ انہاں مینوں فون کیتا بھئی لیبر تیری گھوڑے تے چڑھ کے دوائی دیندی ودی۔ ماشاءاللہ، گھوڑے تے؟ گھوڑے تے، او گھوڑا ہی آ نا، میں تے وگائی گیا۔ مینوں ہک موٹ لے۔ کمال کر چھڈیا اینے۔ کوئی وی نہیں ودا، کوئی وی نہیں ودا۔ توں میرے گھر کی لون آیا ہے؟ ہاں؟ توں میرے گھر کی لون آیا ہے؟ گل کرن آیا تیرے بھرا نال اج۔ تے میرے بھرا نوں ٹکر کے گل کر، میرا بھرا کوئی نہیں گھر ودا، جس ٹائم آ گیا اس ٹائم گل کری، پر اس توں پہلے جا کسے وی ویکھ لیا نا کہ توں میرے گھر آیا، انہاں آکھنا اوئے حال اوئے، اے کیہڑا گھر پیا ودا ہے؟ مینوں کسے بیلی دسیا۔ کی دسیا؟ اس آکھیا توں اوہدے نال بدنام ہو جا، ہاں۔ تیری شادی کرن تے میں بدنام کوئی نہیں ہونا۔ میں کسے نہ جا کے دساں؟ نہ، آ ویکھ میری عزت۔ وسیم نہیں تہاڈا گواڈی؟ ہاں۔ اوہدے نال گل کیتی؟ کئی ویلا گل کیتی؟ کی گل کیتی؟ بھئی میں لے دے۔ بھلا۔ تے ہور تے کوئی گل انہاں کیتی؟ نہیں، ہور کوئی گل نہیں کیتی۔ اے بھلا ہووے۔ تے او میرا بیلی ہے، اوہدا سیری فضیل دا، فضیل کول بیٹھا۔ اس پچھے میں دسیا بھئی وسیم پیا آکھے، آکھن لگے شرم پیا آندا۔ کی وسیم آکھیا؟ گال کڈھی ہے؟ نہیں۔ ہاں۔ اس آکھیا بھئی میرا اپنا دل ہے اس کان۔ اوئے اوئے، وسیم آکھیا۔ سنیہا جیہا نہیں لگیا کھلوتا وسیم دا۔ میں تے پورے اتھے وچوں اے اکو ہی او بندہ چنگا نہیں لگدا۔ تے میں بندہ۔ توں تے تھوڑا تھوڑا چنگا لگدا ہے نا۔ سارا چنگا لگدا۔ پر اللہ دا ناں ای، میری عزت نہ بھئی۔ لے توں نکل۔ اے توں نکل، میرا بھرا آ لوے تے مڑ آ جاویں۔ کسے بندے ویکھ لیا نا کہ سمرو گھر، اے نہیں آکھنا کہ توں میرے نال اچھا، مڑ اوتھے پراں پہلے کوٹھے چ ہو۔ نہ، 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 گھر بندہ واڑی کنیاں پورے تے اچ میں بدنام ہو جانا، میرے بھرا مینوں گھروں چا کڈھنا۔ بندہ؟ وے توں بندہ کہ کھوتا ہے، تینوں پوچھن لگی ہوئی ہے۔ تینوں اچھا، تے مینوں بندہ مطلب ہے۔ ہاں، میری گل سن، اللہ دا ناں ہی ہے، توں نکل جا۔ باہر کدائیں 2 منٹ گل کر لینے، پر گل اے نہیں، توں چل، میں آندی پئی ہاں، میرا بھرا آ لوے، میں اوہدے کول پچھ کے آساں۔ کی بے، میں ویکھ، بندے دی آواز ہے، توں اللہ دا ناں ہی نکل، میری لتاں کمبدیاں پئیاں۔ کتے لکا لا۔ میں ایدے نال ہو کے باہر نکل۔ انج نکل ٹروٹ۔ ایدے، ایدے۔ وے، ایدے، ایدے، آ۔ اوئے حال، اوئے اللہ، ایدے مار۔ اے شکر اے، گیا۔ اس روٹی نوں گھر آون دی کیہڑی ضرورت آ؟ میرے ساہ ٹنگے کر لے ہن، شکر ہے کوئی آیا کوئی نہیں، کسے ویکھ نہیں لیا، کسے ویکھ وی لیا تاں مینوں کی پتہ، میں تاں ستی پئی ہاں۔ او چاچا وریام آ، او کھگوردا جاندا، میں ویکھ آیا۔ وے توں کیوں میری قبر اتھاں ہی کھٹاؤں ہے میرے بھرا؟ ہیں؟ حقہ بکھدا ہے۔ حقہ کون نہیں بکھدا؟ بکھدا پیا۔ وے واجد، وے واجد، میری گل سن۔ اے تھلے حقہ تھلے رکھ۔ آ ویکھ۔ نکل جا فی الحال میرے گھروں۔ ایں جیسے توں معافیاں منگیندی ہے نا۔ میں معافی اس توں منگدی پئی ہاں، میرے مگروں لہو، میرے گھروں نکل۔ تے میں تیرے مگروں کدی اگوں کھلوتا؟ تے میرے بھرا نال گل کر، میرے مگر مگر کیوں پیا ہویا؟ تینوں جو پتہ میں اپنے بھرا، جس میرے بھرا نال میری بہن تیری ایہدے نال شادی ہے، میں چپ کر کے کر لینی۔ بس، اے نکلدا۔ کی کسے نوں سدنا کوئی نوں شادی تے، چپ کر کے کرنی؟ وے میرے بھرا آکھنا کہ توں اس بندے نال شادی کرنی، میں بندہ نہیں میں۔ ہل کھوتے نال شادی کرنی۔ چھوہر ہاں۔ چھوہر اے۔ اوئے حال، اوئے اللہ میرے، ہن میرے کول نہیں، ہن۔ ہاں جی۔ نکلدا او تروٹ مویا نہ ہووے تاں جھٹے بعد ہن نہ ہو آرام ہی۔ ہن میں کی کراں؟ میرے بھرا تے بھرجائی۔ بکریاں نہیں۔ اوئے حال، اوئے اللہ میرا، اوئے حال اوئے۔ میں کیوں میری عزت دا جنازہ کڈھوں؟ میں چنگی بھلی، میری پورے تھے چ عزت ہے کہ سمرو بڑی شریف ہے۔ میں کیوں توں میرا ہی توں اچالا کراؤں اے؟ تاں ہی تاں میں تیرے مگر ہاں بھئی توں شریف ہے۔ میرے مگر، میں جو تینوں عزت نال آہدی پئی، میرے بھرا نال گل کر لے۔ انہاں میں تیری بہن نال، انہاں میں تیری بہن نال پرنیونا ہے۔ شادی کرنی اوہدے نال۔ ہن نہ آرام ای، اللہ دا ناں ای۔ اے شکر ہے، روٹی نہ ہویا تے۔ کتے رہ گیا، اجے تائیں کوئی نہیں آیا۔ پتہ وی ایس میں گھر جانا ہے، گھر وچ جانا ہے، اجے لیٹ ہوندی پئی، اجے تائیں کوئی نہیں آیا۔ مویا پتہ نہیں اک تاں رہ کتے جاندا، اتنی لیٹ کر چھڈیندا۔ پتہ نہیں کیسے لسی۔ ہاں، میں آ گیا، میں آ گیا۔ یار، تینوں پتہ ہوندا میں گھر جانا، اتنی لیٹ کیوں کرینا ہے؟ پتہ کی ہے؟ توں اک گل سنی ہوئی ہوسی، یار نوں یار جدن لبھدے نا، اودن مڑو۔ میں تینوں اک گل سناواں؟ سنا، پہلے ہی اج میرا دماغ گھلیا ہویا۔ میں تینوں نا ایڈا اوکھا ہو کے آیا نا تیرے مگر۔ میں انج ہو کے آیا جویں کیوں، تینوں کی پیڑ پئی ہوئی آ؟ رانجھا جاندا ہے۔ اوکھا ہو کے آیا ہے توں۔ کتی مرے فقیر دی، جیہڑی ٹاؤں ٹاؤں نت کرے۔ ہٹی سڑے کراڑ دی، جتھے ڈیوا نت بلے۔ دو چار مرن گوانڈنی، راہندیاں نوں تاپ چڑھے۔ سنجیاں ہوون گلیاں، جتھوں ملدا یار پھرے۔ چپ کر۔ ایندا مطلب ہے کہ میں تیرے نال بہوں پیار کردا۔ ہاں، بڑا پیار۔ اے دس، کدے گئے ہوئے؟ کون؟ او جیہڑا لے ہوئے، نہ کم دا نہ کار دا۔ گل تاں تیری صحیح، کدے گیا ہی ہونا ہے بھاویں۔ اس توں وڈی مصیبت میری ننان ہے جیہڑی نتری ہے تے ٹپے۔ ہن مڑ آ گئی ہے۔ تے ہور کی ہے؟ مہینہ ڈیڑھ مڑ سر کھا کے جاسی گئی۔ مڑ کجھ آکھیا تاں نہیں سو؟ مینوں کی آکھنا؟ اتوں پتہ ہے کی مینوں میرا گھر والا آہندا ہے، لے تینوں اوندا بھار بن گیا ہے، او آئی ہے، ایں جیا۔ تے تینوں ایڈی تکلیف ہوندی تے اپنے پیکیاں تے وگ جا۔ گل گل تے مینوں آہندا پیکیاں تے جا، پیکیاں تے جا۔ کوئی کم شم وی کریندے یا کوئی نہ؟ سارا دن منجی ہوندی تے او ہوندا کم کرنا۔ کجھ وی نہیں کریندا۔ ہلا ہن انج ہے۔ ہن توں چپ کر کے نیویں نیویں ہو جا۔ کسے ویکھ لیا نا، ایتھے مینوں لمیاں پا کے سٹ مریسن۔ کسے دی مجال ہے تینوں کوئی کجھ آکھے؟ ویسے تیری گل صحیح ہے، میں ہن گھر جانی ہاں، کیوں مینوں کافی ٹائم ہو گیا ایتھے آ کے بیٹھی نوں، توں اتنی لیٹ آیا۔ ہن میں جانی ہاں، ویسے وی او چڑیل گھر آئی ہوئی ہے، اس آندیاں نال انہاں آکھنا اتنا ٹائم ہو گیا باہر گئی ہوئی، اجے تے آئی کوئی نہیں۔ ٹھیک ہے، تے میں جانی ہاں، تے میں مڑ پیسے نہیں تے اون دے چا مینوں۔ میرے کول ہن کوئی نہیں تے میں کل آیا ہوساں، ٹھیک ہے؟ ہن میں جانی ہاں، ٹھیک ہے؟ اپنا دھیان رکھیں۔ جا، جا۔ ہائے ہائے، بیویاں ٹھڈیاں چھاواں، کاش ایندی شادی وی میرے نال ہوندی۔ چل خیر ہے، کوئی نہیں۔ پتہ نہیں نمبر کیہڑی پاسے کھڑی گیا۔ مڈ سر کائی نہیں لگدی اس موبائل دی۔ میرا تے خیال ہے ایہدے وچ کوئی سسٹم ہی نہیں دا۔ اے نمبر۔ السلام علیکم۔ کی حال والا؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ بہہ جاواں؟ بہہ جا۔ میرے ادب دی جا ہے۔ تے میں بیمار تاں کوئی نہیں۔ ہاں، او ادب کر دیتا پیا۔ حکم؟ حکم کوئی نہیں۔ مینا تے۔ پیسہ نہ منگیں۔ ہاں؟ تینوں پتہ ہے بجلیاں دے بل بہوں آئے ہوئے۔ تے اپنے بل بڑے مسے دتے نے۔ تینوں لوڑ ہے؟ پیسیاں دی؟ ہاں۔ اس دور دے وچ کیہڑا بندہ ہے جنوں پیسے دی لوڑ نہیں؟ منگ تے مڑ۔ کیہڑا کنجر ہے جیہڑا آپے کڈھ کے دے چھڈے؟ میں دیوں ہاں۔ توں دیوں ہے؟ ایہہ او نکیاں ہوندیاں والی عادت کائی نوں پیسے دیوں، پیسے دیوں ہاں۔ بھلا تینوں دیوں ہاں، جے تینوں لوڑ ہے تے میں تیرا بھرا ہاں۔ انج ہے بھئی، اس منہ نال پئی آندی شرم۔ منہ ہور وٹا کے لئی آ۔ تے نال گل کرنی اک۔ حکم کر۔ تے آہندے نے بھئی ہک ہتھ کھاڈی تے ہووے نا، تے دوئے پیراں تے ہووے، مڑ بندہ گل جیہڑا نا منا لے۔ توں کھول کے گل دس۔ میں بہن نال شادی کروں گا۔ اپنی نال؟ تیری نال۔ تے توں اینج گل کر بھئی میں تیری بہن نال شادی، میں بہن نال شادی کروں۔ تیری نال آکھنا نا، یاد نہیں رہیا آکھنا۔ تے انج بھئی۔ اے کم بہوں بھارا ای۔ ہیں؟ بھار تاں اوہدا اتنا کوئی نہیں۔ تینوں کوئی نہیں معلوم ہوندا پیا۔ ہاں۔ ایہہ کم بہوں بھارا اے تے تیرے وس دا روگ نہیں۔ چون ونا ہے تے ودا رہو۔ اللہ تیری زندگی کرے۔ جیہڑی اگلی میرے گھر آ نا، او اس توں قد وی ڈھیر آ تے وزن چ وی ڈھیر آ۔ او بھار وی تے میں چائی رکھیا۔ تیری بھین دا کیہڑا بھار ہے؟ نالے ہر بندے آونا ہے نا، اس قسمت اپنی لے کے آونی۔ اللہ تیری زندگی کرے تے ایہہ کم توں تو رک جا۔ کی میں جنگ تے جاندا؟ تینوں دسیا بھئی میری کیا مجبوری ہے تے تو جا۔ کی میں کھوہ چ درک پیا مرینا؟ تے انجو آکھیا بھئی تو جا، ایہہ نہیں کرنا۔ میں کہ نان اے سی دا کنڈکٹر لگوں ہاں بھئی اوتھے ایکسیڈنٹ ہو جاسی تے مر جاساں۔ بڑیاں گلاں تے گلاں نہیں آندیاں پیاں، توں ہاں کر۔ نہیں، ایہہ کم میں نہیں کر سکدا۔ بھرا نوں۔ نہیں یار۔ ابا زندہ ہوندا نا، تے اس مڈھوں تینوں پچھنا ہی کوئی نہ، تینوں آکھنا گاڈ رکھ کے دے، تے توں رکھ دیونی آ۔ نہیں، ابے کی ایڈے چھڑیاں ہوئیاں؟ نہیں، اوہ وی تعلق وی ہوندا نا۔ تعلق نوں گولی چا مار، اپنا بھیناں بھرا جیہڑا ہوندا، دھی پتر، او اپنا ہوندا، جیڈا وی تعلق ہووے۔ مڑ وی بھلا۔ اے دس کو میں نہ لچا، نہ برا، نہ میرے کوئی بھیڑ، نہ کوئی نشئی، نہ پوڈری۔ اللہ دا شکر ہے۔ تینوں آکھیا بھئی میں 7 کنالی بھوئیں دیاں اپنیاں نویکلیاں۔ ترے مجھیں، دو کھوتیاں، کھوتا وی رکھیا ہویا۔ اگے ریڑھا اپنا بنایا ہویا، نہ کدوں جگاڑ لگے تے میں پٹھے شٹھے وی ڈھو لینا۔ ٹرک تے جا کے دے آیا۔ اٹاں ڈھو لینا، ریت سٹ لینا۔ مینوں اللہ معافی دے، فالج تے ہویا ہویا کوئی نہیں۔ ہاں، نہیں، سائے ترکہ ہے تے ایتھے۔ اللہ دا بڑا کرم ہے نا، سائے ڈھیر سائے۔ ہاں، کئی وی گل۔ ہاں۔ چل اٹھی ہن کر۔ اٹھی نا۔ اچھا، کداں دی مڑ او گئیاں؟ تینوں آکھیا بھئی میں کوئی نہیں کرنا، جا اٹھی۔ او دا کرنا ہی کوئی نہیں۔ میں نہیں کروں۔ کدے ہور دے ہوئے۔ یار، تینوں جو آکھیا بھئی میں نہیں تینوں کر کے دیو۔ مینوں نوں دیو کہ او دا کرنا ہی کوئی۔ میں آپے کر لیساں جس ویلے کرنا ہویا۔ جا، دماغ نہ کھا۔ اوئے، او بہن ہے، اس نال توں آپے کیویں کرسیں؟ توں مینوں ہی دیونی تے تاں چکا چھٹنا ہی۔ یار، نہ میٹر شارٹ کر، میری کائی مجبوری ہے تے مہربانی کر۔ مجبوری میں بٹینا کہ کتے پیسے لینے دینے ہی نہیں نا، کتے کارا کیتا ہوئی، بہن آ کے کسے کول لکھ چایا ہوئی، او میں دینا نقد۔ آ گئی سمجھ؟ کسے دا بل ترایا ہوئی، کسے کول آ کے بھئی تینوں رشتہ دیساں، میرا بل چا تار، او وی میں دینا۔ سال پورے دے تیرے، اج سب توں اوکھ پتہ کی ہے؟ بل تارو۔ سال دا بل وی میرے ذمے آ گیا، بہن دے، گل مک گئی۔ میں تیرے 5 سالاں دے بل ترینا، مینوں بہن دے۔ بس۔ اے بہناں، بلاں تے بہناں ڈھیندیاں۔ مڑ توں پریشان۔ تینوں آکھیا بھئی میری کیا مجبوری ہے یار، جا، دماغ نہ خراب کر۔ اللہ تیرا۔ او یار، وگ جا پراں۔ گل تاں سن، میں تندورا او سوٹا لایا اک واری، او سویلی۔ آیا، آیا۔ ٹھیک، میں مڑ آساں۔ مڑ آساں۔ ہک تاں روزانہ اینوں آہنی آں جلدی آیا کر، مڑ وی لیٹ لیٹ آندا ہے۔ پتہ نہیں اج ہن کس ویلے آسی گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال بھرجائی؟ ٹھیک ٹھاک۔ ایتھے بہہ جاواں؟ بہہ۔ تسی ایدے کدے؟ بھرجائی، کوئی ویکھ نہ لوے، میں تیرے نال اک گل کرنی ہے۔ میری اگے وی کسے نال گل بات چلدی پئی ہے؟ نہیں، نہیں، میں او گل نہیں کرنی، میں ہور کسے دی گل تیرے نال کرنی ہے۔ ہور کسے دی گل توں اوندے نال جا کے کر، کہ میرے نال کیوں کرنی؟ نہیں، او تیرے نال گل کرنی ہے۔ کیوں؟ بھرجائی، میں نت تیرے بوہے تے چڑھیا ہویا واں۔ ہاں۔ بھئی، مینوں روٹی پکا دے یا کیوں، تیرے گھر آٹا مک گیا؟ نہیں، میں ایہہ گل نہیں پیا کردا۔ ہور؟ ایہو گل کروں، جیہڑی تیری ننان نہیں سمرن، اس کن بہوں میرا دل ہے۔ جا کے اوندے بھرا نال گل کر۔ اوہدے بھرا نال کیتی ہے تے اس آکھیا مینوں مجبوری ہے، میں کدی دتی ہوئی نہیں۔ چڑیل دی وی مجبوری ہے۔ نہیں، کدی دتی ہوئی نہیں۔ دتی ہوئی نہیں، کدی وی نہیں۔ پتہ نہیں، جیہڑے وی رشتے ہوندے نا، انہاں نوں ہٹا چھڈیندا۔ چڑیل دی شادی نہیں کردا، گھر بوا کے بیٹھا ہویا۔ بھرجائی، کدی میرا اودے کرا سٹے نا، مڑ جیویں توں آکھسیں نا، مینوں بیشک دی لتاڑی وتی۔ گل تاں تیری صحیح ہے، پر کی کرے، تلو مندا ہی نہیں۔ تیری وی کوئی نہیں مندا۔ کدوں؟ حالانکہ توں تاں اتنی وفا کریندی پئی ہے اس نال۔ نہیں مندا۔ انی وار میں اونوں آکھیا، نت ہفتے بعد آ جاندی، میں آکھیا اونوں منع کیتا کہ اس گھر نہ آئی کرے اتنا جلدی۔ بھرجائی، کالے سوٹ تینوں بہت پسند نہیں؟ ہاں، کیوں؟ میں کل اک سوٹ ویکھیا، 3400 روپے دا کالا، ایڈا سوہنا، سندھی اتے کڑھائی ہوئی۔ میرا دل ہے توں پائے ہوئے ہووے نا، تینوں بہت سوہنا لگنا۔ ہاں، میری اتے تلو نوں آکھ پراں، مگروں لاہ اینوں۔ تروکڑ وی تہانوں دیساں۔ توں تروکڑ لے رکھنے نا گھر، پٹھے تلوں کتنے، رنگ دودھ پیویں تے رنگ تیرا چٹا خمور ہو جاسی۔ سچی میں سوہنی ہو جاساں؟ بہت سوہنے ہو جاونا۔ کریم وی آکھے تے تینوں لے دینا۔ او کمال فیس نہیں؟ ہاں۔ اوہدا رنگ چٹا خمور۔ او تے مینوں بہت پسند ہے۔ صرف کمال فیس پسند ہے؟ ہاں۔ اچھا۔ اچھا ٹھیک ہے، میں نا جا کے تلو نال گل کریساں، توں ہن اتھوں جا، میں کسے دا انتظار ہے تے توں جا، میں تلو نال جا کے گل کریساں۔ اوہدا ناں ہی جیہدا انتظار ہے۔ اچھا ٹھیک ہے، ہن توں قسم دے چھڈی نا، ہن میں تلو نال جا کے گل کریساں گی۔ اوئے توں میرا کر سٹے نا، مڑ کدی تیرا دل بنیا تے میں تیرا کر سٹساں۔ ہن سد لے اساں جیہدے انتظار تے بیٹھی۔ توں اتھوں جا، میں آپے کر لیساں۔ پتہ نہیں ہے۔ اے ہن میں کداں آواں؟ میں تینوں دسیساں، مڑ آویں۔ توں اس نال کس ویلے گل کرسیں؟ میں تو گھر جاساں نا، ہاں۔ گھر جا کے اوندے نال نا جس تسلی نال، میں مڑ دمی چکر مریساں۔ ہاں، ٹھیک ہے، صبح آویں۔ دسی میں تے دو ترے چٹے سوٹ ہور وی آئے نے۔ چٹیاں توں بغیر وی کوئی پا لیا کر۔ مویا وی تینوں کفن چٹا ہی ڈھینا ہے۔ پتہ نہیں او کتے گیا تے آؤ کوئی نہیں۔ چلو جاندی ہاں۔ اک اے مصیبت گلے پے گئی اج، دماغ خراب ہو گیا۔ ہن کی توں آہنی، مینوں دس۔ میں آہندی کجھ نہیں، میں اتنی گل کردی ہاں کہ او جو ساڈے والے بنا ہویا ہے، اتنے بندے وی، اس آکھیا میرے وی پیر نپے، میری ماں دے وی نپے، میری سہیلی نے وی آکھیا کہ انہاں نال میرا رشتہ، او جو اتنا ذلیل کیتی کھلا ہے، تے اونوں دے چھڈ پراں۔ او اگلے دن ایتھے میرے کول وی آیا ہے۔ او میرا اک بھرا بنیا ہویا وسیم، اوہدے کول وی گیا ہے، چوہدری فضیل کول وی گیا ہے۔ میں تاں ہن نا پریشان ہاں، کراں تے کراں کی؟ میرا بھرا، جے بندہ انج ہی چاہندا نا تے پر پرنا چھڈ مڑ اس نوں۔ این 20 واری آکھیا ساڈی مجبوری ہے، مجبوری، مجبوری ہے، سمجھو کوئی نہیں تے پر کر چھڈ میری۔ ہاں، انی وار انہاں سے آکھیا ساڈی مجبوری، اسی نہیں سے کر سکدے۔ او مڑ وی سارے پنڈ والیاں نوں اکٹھا کیتی ودا تے توں دے چھڈ او۔ سکھ لے لیسی اے وی۔ السلام علیکم۔ گھر گیا، اگوں کتا بھونکیا ہے، ویکھیا تے کوئی وی نہ۔ ایں دھیانے ماریا تے میں آکھیا میرے بھرا تے بھرجائی تے اودے بیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ہور بھرجائی، تسی سناؤ، توں سنا۔ میں تاں ٹھیک ہاں۔ تے لمبو راہو۔ اے رنگلا دیس ویہندا پیا۔ ہاں۔ ایتھوں بندہ جدوں ہک واری وگ جاندا ہوسی تے انہیریاں راتاں دے وچ مڑ بندہ پیا قبر دے وچ۔ لمبر تے راتی کوئی گل کیتی آ؟ لمبر تاں کیتی آ گل۔ او آؤ آ۔ تے میں آکھیا میں جا کے اونوں دساں اگاں پچھاں۔ ایتھوں نا، ایں نگاہ مار۔ اے رنگین دنیا ویہندا پیا۔ کیڈی سوہنی دنیا۔ تے جے اے دل دنیا کردا تے ایتھوں جاون کانی نہ دل کردا۔ نہیں، نہ دل آندا۔ ہاں۔ میں جیہڑا تینوں ہن تائیں نہ کریندا آیا نا، ہاں۔ بھئی کھلو جائے گل کائے نوں، میری اک مجبوری آ۔ میرا بھرا، گل ٹوکواں، جیہڑی ان مجبوری دسنی، انہاں مڑ بھجنا نو۔ نہیں، میں کیوں بھجنا؟ ہاں۔ خیر، میں ٹکی جاساں، وڈی بوٹیاں قیمہ ہو جاساں۔ ساڈی مجبوری سمجھنی ہے۔ نہ، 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 میں تیرے مگر ہر مجبوری ہے نا، پیراں دے ہیٹھ سٹ سٹیساں بھائی، تہاڈے بس مگر۔ مڑ سن لے گل۔ جی۔ تیری ہن ضد ہے، تیری خواہش ہے بھئی توں ایہدے نال پرنی۔ نہیں، میرے نال رجحان بڑیا کھلوتا ہے۔ ایویں؟ ہاں۔ میں بڑی کوشش کیتی ہے۔ لمبر دا مینوں لگدا۔ او لمبر the phone. میری بڑی کوشش آ بھئی توں میرا منہ نہ کھلایا۔ نہیں، توں کھول منہ۔ لیکن گل اے ہے، اگر تیری ایہہ شوق ہے نا، ہاں، وے اس نال پرنی۔ اس میری بھین اگے چار وار اے پرنی ہے تے چارے سائیں ایہدے مر گئے نے۔ تے توں ہن پرسوں جنج لے کے تے جلدی آ۔ او ہاں، ہاں۔